السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 3 دا ہو گیا جے تے ڈیرے آ گئے آں۔ اج جیہڑا نا مجھاں نوں پٹھے پا رہے نیں احمد صاحب نے، تے اج ذرا پٹھے ہن ہی پائے نیں، کیونکہ لیٹ اج تد واسطے پائے نیں، کیونکہ جیہڑا نا ہن مجھاں رہنا کرنا باہر ہی، اندر کوئی نہیں بنھنیاں کرنیاں۔ تد واسطے جیہڑا نا مجھاں نوں ایتھے پٹھے پا کھڑے نیں۔ ایہہ شامی ذرا پائے نیں بئی جیہڑا نا راتی وی نا پٹھیاں ہی کھاندے رہنے، نہیں تے اندر بنھی دیاں نیں نا، فیر اندر وی جیہڑا نا فیر اندر پٹھے پانے ہوندے نیں۔ تد ذرا پہلاں پا کھڑی دے نیں بئی جیہڑا نا پہلاں وی رج لین تے فیر اندر جا کے فیر تھوڑے کھاندیاں نیں۔ تد واسطے ہن جیہڑا لیٹ پائے نیں، کیونکہ نا شامی وی پٹھے کھاندیاں رہنا۔ تے ہن جیہڑا نا اج انہاں رہنا باہر ہی، کیونکہ ہن اینی ٹھنڈ کوئی نہیں ہوندی۔ ادھر گھوڑی تے مجنوں وی جیہڑا نا پٹھے پئے کھاندے جے۔ تے احمد صاحب جیہڑا نا نالو نال ہن حویلی آلیاں نوں پٹھے پئے پاندے نیں۔ چیک کرو، گھوڑی تے مجنوں وی لگے نیں پٹھے کھان۔ ادھر جیہڑا نا حویلی آلیاں نوں اک مگڑا پے گیا، اوہ پئے کھاندے نیں۔ تے ادھر شہاب صاحب جیہڑا نا روڑی آلو گھاہ شاہ وڈھن لگے نیں۔ میرے تے پیپر ختم ہو گئے نیں، ہالی تے دو ہی ہے پیپر۔ ایہہ ہاں، ایتھے پٹھے پئے نیں تے ایتھوں چھڈ کے تے ادھر پئیاں جاندیاں نیں۔ بئی ادھر مجھاں نوں پٹھے پے گئے نیں، ہن جھٹ کو ٹھہر کے نا فیر مجھاں دیاں دھاراں کڈھنیاں نیں۔ تے ہن جیہڑا نا ایہہ پٹھیاں نوں ہتھ لا کھڑن لگے آں۔ اساں آکھیا چلو ہولی ہولی ایہہ شروع نال کرنے آں، جیہڑا جودرا وڈھ کے لیاوی دا نا، اوہ جیہڑا اساں آکھیا اوہ کجھ چر رہن دینے، اوہدا قد ہور وڈا ہو جاندا۔ ادھر شٹالا ہو گیا سی اپنا، اساں آکھیا شٹالا وڈھاں دے تے ہور ہو جاندا، پر جودرا جیہڑا نا ہور وڈا ہو جاندا تے فائدہ ہو جاندا۔ تد واسطے اسی جیہڑا نا ہن صلاح کیتی ہے بئی جیہڑا نا ہن جودرا نہیں وڈھنا کرنا، نرا شٹالا وڈھنا کرنا ہے۔ ساڈا شٹالا ہی شٹالا ہے تے نرا شٹالا وڈھ کے تے بھو مکس کر کے مجھاں نوں پا کراں گے۔ ہن میں وڈھن لگا شٹالا، شٹالا وڈھ کے تے فیر نالو نال مجھاں دیاں دھاراں کڈھنے آں، کم شم مکانے آں۔ کوئی پنج چھ ڈھیریاں وڈھیاں جے تے ٹائم 4 ہو گئے نیں۔ ہن جیہڑا کڈھنیاں نیں دھاراں تے باقی اوہ ادھر چیک کرو، آیا جے گڑا کنٹینر دے وچ۔ ایہہ کنٹینر پیا جے، اوہ سوہا سوہا، اوہدے چ آیا گڑا۔ اوہناں ہن ایتھوں گڑا لاہ کے پرزے پرزے نیں، اوہناں ہن ایتھوں جوڑ کے گڑا تے فیر جیہڑا نا کھڑنا ہے۔ تے اوہ صبح آیا جے تے ہن اوہناں جیہڑا نا گڑا ادھا کو جوڑ لیا تے ہن پئے جوڑدے نیں۔ کیمرے چ ایڈا صاف نظر کوئی نہیں آؤندا۔ ادھر ہن جیہڑا پٹھے وڈھ لئے نیں، ہن کڈھنے آں دھاراں فٹافٹ، کم کرنے آں نالو نال۔ ایہہ پٹھے ہن صبح واسطے پئے وڈھدے ہاں۔ ہاں بھائی، ہن اوہ والی مجھ چونی ہے تے کٹا چھڈنے آں ایہدا، ایہہ لا تھلے، ایہہ وی ددھ پی لے تے فیر جیہڑا نا اسی چونے آں اپنی جوا۔ ہیں شیری؟ کی آ؟ اک تھن میں پورا چونا ہے، اک توں پورا۔ ویکھ لینے آں، تیرے کول چوئی جاندی ہے نہیں، روز گلاں ہی کرنا۔ ویکھ لئی آ کی تو کے دو لے آواں۔ جا دو لے آ پھڑ۔ ہے سی۔ ہن چوئیے۔ چل پراں ہو جا، ہن بڑا ہو گئی۔ چل یار چھیتی کر، مجھ ٹپ جاندی ہے نا۔ چل بڑا ہے۔ صحیح ہے۔ لو بھائی، دودھی صاحب نوں ددھ دے چھڑیا جے، دھاراں شاراں کڈھ چھڑیاں نیں۔ ہن چل کے ڈاہنے آں پانی مجھاں نوں، فٹافٹ کم کرنے آں۔ کی کرن لگے؟ لو بھائی، ہن تیب ہوری جیہڑا نا، اوہ پٹھے کترن لگے نیں تے مجھاں نوں پانی شانی ڈاہ چھڑیا۔ ہن جیہڑا نا پٹھے وڈھنے آں کجھ تھوڑے جیہے ہور کم کرنے آں، جنے وڈھی گئے نا، اونے وڈھ ہراں دے۔ تے ایہہ پٹھے جیہڑے نا، ایہہ صبح واسطے پئے وڈھنے آں۔ ہن پتے پٹھے رج پئے نیں تے ہن جیہڑا نا، اوہ بنے تک کھڑدے آں، نھیرا پیندیاں تک وڈھنے آں تے سورج اوہ اتاں وے۔ ہن فٹافٹ وڈھنے آں، کم شم کرنے آں نالو نال۔ لو بھائی، جیہڑا نا اک لین بنے تک وڈھ لئی اے۔ ہن جیہڑا نا شام پے چلی اے، ہن میرا دل اے بس کریے۔ لو بھائی، پٹھے وڈھ کے اک گونگلو لے لیا، گونگلو کھانے آں نال پٹھیاں دے۔ بنے دے نال جیہڑا نا گونگلو بیجے نیں، ایس واسطے کہ پٹھے وڈھدیاں وڈھدیاں جے بھکھ لگ جے تے گونگلو کھا لو۔ اج تاں چوکھے لے آندے جی پٹھے۔ چوکھے تاں کوئی نئیں آندے۔ ایہہ شہاب نے گھاہ اصل وڈھ لیاندا نا، تد چوکھے ہو گئے۔ ہاں بھائی، ہن فیر جیہڑا نا تیسری واری پٹھے کترن لگے آں جیہڑے صبح پانے نیں۔ تے اج مجھاں نوں سارے باہر ہی پا چھڑے نیں، کیونکہ مجھاں نوں تے اندر بنھنا کوئی نئیں۔ مطلب کہ ہن اج جیہڑا نا پٹھے کتر کے تے کم ختم اے۔ تے اگے جیہڑا نا ایس ٹائم مجھاں اندر بنھنیاں پیندیاں ہن، ہن جیہڑا نا ایہناں 24 گھنٹے ایتھے کھڑدیاں تے رہنا اوہنے، کیونکہ جیہڑا نا دوپہری وی جے دھپ ہوندی اے تے ایڈی ڈاہڈی کونی ہوندی اے، ایہہ تھوڑیاں تھوڑیاں سڑدیاں وی نیں۔ تے ہن ایس ٹائم باہر رہن دیاں راتی ساری، فیر دوپہری ساری وی باہر ہی رہن دیاں۔ ہن اندر ایہناں نوں کونی بنھنا کرنا۔ چیک کرو، اودھر جیہڑا شہاب صاحب نے اوتھوں گھاہ وڈھیا وے، ایہہ ایدھروں نالوں نالوں تہاڈے سامنے۔ تے گھاہ وڈھ کے جیہڑا نا، اوہ گھاہ وڈھ کے اوتھے دھریا تے ہن پٹھے جیہڑا نا چوکھے ہو گئے نیں۔ ہن ادھے جیہڑا نا اوہ صبح جیہڑے بچ گئے نا، اوہ صبح کتر لاں گے۔ تے باقی جیہڑا نا اساں مجنوں نوں ہن کرنا وکھرا، کیونکہ ساڈی گھوڑی جیہڑا نا اگوں گبھن اے، مطلب کہ سون والی اے۔ تد واسطے اوہنوں ہن ایہدے نال وکھرا کرنا وے۔ تے جیہڑا نا ساڈی صلاح ایہہ وے کہ گھوڑی نوں اندر ہی رہن دیاں دے کھلیاں۔ تے جیہڑا نا اوہ جیہڑیاں دو مجھاں بجھیاں نیں نا، مجھ تے گاں، اوہ والیاں۔ راتی مجنوں اوتھے روے کرے دا تے صبح 10، 11 وجے تک۔ جیویں دوپہری ذرا دھپ ہووے دی تے ایتھے لیاواں دے نا کونے رکھاں دے۔ تے ایتھے جیہڑا نا ایہنوں ایتھے جھٹ پھراں ٹراں دے نا پہلاں پائے تے فیر ایتھے لیا کے کونے رکھاں دے نا، فیر ایتھے بنھ کھڑا کراں دے۔ کیسا سسٹم اے، کمنٹ کر کے دسیو صحیح اے کہ نئیں۔ وی جیہڑا اساں سوچیا سسٹم صحیح اے وی دیہاڑی اوتھے تے مطلب کہ راتی اوتھے تے دیہاڑی ایتھے۔ تے جیویں جدوں گرمیاں آ جان دیاں، اودوں وی دیہاڑی جیہڑا نا کوئی سسٹم بنا لاں دے۔ لو بھائی، نھیرا پے گیا، پٹھے شٹھے کتر رہے نیں، باقی کم کار اے۔ ایدھر وچھیرا تے گھوڑی پٹھے کھاندے نیں پئے۔ تے روز گھوڑی نوں دوپہری باہر کڈھی دا، جھٹ پھر ٹر لیندی اے، فریش ہو جاندی اے۔ باقی جیہڑا کم شم ہو گیا، نھیرا پے گیا۔ باقی اج دی روٹین تہانوں ساری شیئر کیتی اے کہ کل پرسوں توں جیہڑا نا وچھیرے نوں وکھرا بنھ چھڑنا کرنا اے، فیر اوہنوں جاچ آ جے دی کلیاں رہن دی۔ تے باقی ایدھر چیک کرو، شہاب صاحب نے ایتھے جیہڑا کوئی گھاہ شاہ ہے سی، روڑی دے نال سارا وڈھ چھڑیا۔ ایہہ کھتی اپنی انجے ہی پئی اے۔ ایتھے جیہڑا نا پٹھا پیا سی تے اوہ جیہڑا نا اوہ ہن اساں ایتھوں مکا چھڑیا۔ ایتھے کلے تے ہن گھوڑی بنھی ہوندی اے، اوہ وی کلا لایا، پر اوتھے جیہڑا نا وچھیرے نوں کوئی نئیں کڈھی دا، کیونکہ ساڈی دوپہری جیہڑا نا گھوڑی باہر رہندی اے، وچھیرا اندر ہی رہندا اے۔ ایدھر اپنا شٹالا جیہڑا اگے میں پیا وڈھدا ہاں، ایہہ کھتی والی سائیڈ ایہہ وے، پر اگلوں پرلے پاسے اوہ وے۔ تے باقی جیہڑا نا ساری دیہاڑی تہاڈے نال روٹین شیئر کیتی اے، تے جے تہانوں میری روٹین ایہہ چنگی لگی ہوئی نا، تے مینوں کمنٹ کر کے دسیا کرو۔ تے جیہڑے بھرا مینوں سپورٹ کر رہے نیں، اوہناں دا شکریہ۔ تے جیہڑے نئیں کر رہے، اوہ وی چھیتی چھیتی سپورٹ کرو مینوں۔ تے جیہڑے بھراواں جی میرا چینل وی سبسکرائب نئیں کیتا، اوہ وی چھیتی چھیتی سبسکرائب کر لو۔ اج دا ولاگ ایہہ ہی سی، ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔